اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں للکار شہین میرے مسلک کے عظیم ترجمان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا۔ اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات کافی دیر تو تشریف فرما ہو ملک دے نام پر علماء خطاب فرما چکے نے مجاہد انتھک خطیب پاکستان حضرت مولانا رانا حافظ محمد عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی کافی دیر تو اسٹیج تے تشریف فرما نے میرے بعد انشاءاللہ جاندار شاندار خطاب ہونے والا ہے اور ملک دے نام پر علماء بھی خطاب فرمان گے۔ علاقے دی پہچان بلبل قرآن انتہائی قابل احترام محترم چھوٹے بھائی حضرت مولانا حافظ محمد ہارون یاسر بگوی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے کانفرنس دی انتظامیہ معاونین ایم بلال تبسم صاحب اور دیگر دوست احباب جن بھائیاں جو جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے کہو حضرہ آمین۔ چند منٹ توجہ رہے تھوڑے منٹاں اندر انشاءاللہ چند گلاں کر کے میں اجازت چاہاں گا میں ہن تانوں کھڑا نہیں کرانا اگے تسی ماشاءاللہ باواں بھی بڑیاں کھڑیاں کیتیاں نے آپ بھی بڑے کھڑے ہوئے بار بار او نہ ہوئے سویرے مالشاں کرتے پھرو کہ بار بار کھلو کھلو کے کھلیاں پہ گئیاں نے ہن انشاءاللہ تانوں کھلانا نہیں ہے بس ماڑا جا جاگ لو تے انشاءاللہ قائد محترم بھی تشریف لے آنے والے نے جنی دیر پہلے بیٹھے ہو یا مزید بہو گے انشاءاللہ یہ ٹائم تو اڈا بیکار نہیں جائے گا اچھی کہو انشاءاللہ یہ ٹائم عبادت بن جائے گا عبادت ہی روح اور جان بن جائے گا
اے دو چار گلاں ذرا دھیان نہ سنو تے انشاءاللہ نتیجہ پھر اینڈ تے اخذ کریں گے. میری طرف دیکھنا حالت ایمان اندر نبی پاک دی زیارت کرنے والے صحابہ تے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. اور اے صحابہ دی عظمت اور شان ہے جنہاں ایمان دی حالت اندر نبی پاک دے غلاماں دی زیارت کی تھی. اللہ پاک نے انہاں تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. صحابہ دے ایمان تے غور کرنا, صحابہ دی ترجیحات تے غور کرنا, صحابہ دی فکر اور سوچ تے غور کرنا. صحیح البخاری امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چند انصار صحابہ آئے. انصار صحابہ نبی پاک دے کول ایک مقصد لے کے, غرض و غایت لے کے کوئی کام آئے نے. صحیح البخاری دی روایت پڑھن لگا. حضرات کام کی ہے کہ مدینے اندر کھیتی باڑی دا کام کرتے نے انصار صحابہ تے فصلاں نو جیڑا پانی لگدا ہے وہ پانی چڑھ کے نہیں لگدا, پانی دا نظام کوئی بہتر نہیں. کھجوراں دے باغ کھیتی باڑی نو جڑا پانی لگدا ہے ان دا نظام بہتر بنان لئی, کوئی چنگا مشورہ لین لئی, اے دنیاوی غرض و غایت واسطے کچھ انصار صحابہ جمع ہو کے نبی پاک دے کول تشریف لے آئے کہ جا کے سونے نو آنے محبوب جی مدینے دا آپ پاشی دا نظام ہی کوئی بہتر کر دیو. کو گل سمجھ آ رہی ہے؟ تو اٹھے تے فالتو پانی سامبیا نہیں جاندہ. یہ 2-3 سال تو لگاتار ہے روڈ تو جدو علماء آندے نے ڈوبدے بچ کے ہوندے نے. یہ تے وافر مقدار اے جٹا نو پوچھو جنہاں دی فصلہ نو پانی لبدا نہیں. اچھا میں نو ایمانداری نے دسو جدو فصل نو پانی چاجدہ لگنا نہیں تے فصل ہوئے گی؟ بول دے نہیں فصل ہوئے گی. انصار صحابہ اے دنیاوی مقصد لے کے نبی پاک کول آئے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا سونے ہو انصار صحابہ توڑے نال کوئی گل بات کرنا ہے تے نبی پاک اتنے راضی ہوئے اتنے خوش ہوئے نے. آقا مسکرا کے فرماندے نے پروانے ہو آج انصار صحابہ جڑے مقصد آئے نے انہاں دا مقصد فوراً حل کر دیتا جائے گا, انہاں دا کام فوراً کر دیتا جائے گا. آج نا نہیں ہونی, فوراً انہاں دے معاملات حل ہو جان گے. آمینہ دے لال جناب محمد جی اہلاً و سہلاً مرحبا. خطیب ابن خطیب قائد ابن قائد حضرت علامہ حافظ ابتسام الہی ظہیر صاحب حافظ اللہ تعالی تشریف لا چکے نے. انشاءاللہ کچھ ہی منٹاں دے بعد حضرت قائد محترم دا خطاب شروع ہونے والا ہے. تمام دوست احباب بیٹھ جاؤ توجہ نال. حضرت قائد محترم دا انشاءاللہ کچھ ہی منٹاں بعد بیان ہوئے گا. ہاں تھوڑا جا دیدار کر لو, انشاءاللہ جلدی بیان ہوئے گا, لمبی چوڑی گل نہیں. انشاءاللہ منٹاں والی گل میں 5-7 منٹ دے اندر اجازت چاہاں گا. صحیح البخاری دی جڑی روایت پڑھ رہے ہیں حضرات توجہ میری طرف. تمام دوست احباب یقیناً قائد محترم نال محبت, علماء نو بھی پیار ہے تے سبنا نو محبت ہے. جنہاں نو پیار ہے تے پھر ذرا بیٹھ جو خاموشی دے نال. انشاءاللہ جاندار شاندار انتہائی خوبصورت کچھ ہی منٹا بعد بیان ہون والا ہے. تے ذرا جاگو, 1-2 جملے میں پڑھاں تے جاگو, پھر انشاءاللہ بات اگے تو رہی ہے. ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نالوں سونا تیرا یار ویکھیا. اللہ تیرا نبی نال پیار ویکھیا, سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کراں اوندے حسن و جمال دا, ذکر کی کراں اوندے حسن و جمال دا, جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا,
جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا ہی ہوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اگلا جملہ بڑا کمال امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بس زوہا والا مکھڑا پھر کہو سجیباں چوکے کہو امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بس زوہا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا میں عرض کرنا چاہنا انصار صحابہ پانی دی گل بات کھیتی باڑی دی گل بات کرنے واسطے صحیح البخاری حضور دے کول تشریف لے کے آئے آپ صلی اللہ علیہ وسلم نو انصار صحابہ دی آمد دا دسیا گیا سونے ہو انصار تو اٹھے نال کے گل کرنا چاہندے نے تے نبی پاک اتنا راضی ہوئے اتنا خوش ہوئے آقا فرماندے نے پروانے ہو آج انصار صحابہ جڑے کم آئے نے فوراں انہاں دا کم کر دیتا جائے گا فوراں انہاں دا مسئلہ حل کر دیتا جائے گا ادھر نبی پاک دے کول انصار صحابہ تشریف لے آئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے انصار صحابہ جو چاندے ہو مانگ لو منگنا تو اڈا کم میں عطا کر دینا عرش والے رب دا کم میں ادھر میں خود توجہ فرماؤ نبی پاک فرما رہے نے کھلے عام معافر کر دیتی ہے آقا فرمان دینے انصار صحابہ مانگ لو جو چاندے ہو منگنا تو اڈا کم میں عرش والے رب کو لے کے دینا میں محمد دا کم میں صلی اللہ علیہ وسلم گلتے پانی دی کرن آئے میں جدو نبی پاک نے کھلے عام آفرتے پیشکش کر دیتی ہے ان انصار صحابہ آپس اندر اشارے کرن لگ پے سنیاں جدرہ تیان نال صحابہ دی ترجیحات تے غور کرنا حضر صحابہ دی ایمان تے غور کرنا صحابہ دی سوچ تے غور کرنا آپس اندر اشارے کرن لگ پے کہ نبی پاک نال ان پانی دی گل رہن دے ہو کھیتی باڑی دی گل نہیں کرنی بلکہ بول کے اندر محبوبہ سانو تھوڑی جی مولت دے دیو اسی مسجد نبی دے کونے اندر بے کے مشورہ کر لیے کہ توڑے کل منگنا کیے آقا فرما دینے جاؤ مشورہ کر لو توانو مولت دے انصار صحابہ مسجد نبی دے کونے اندر بے گئے بیٹھ کے آپس اندر مشورہ کرن لگ پے کہ نبی پاک دے کل سوال کی کرنا ہے آپ دے کل منگنا کیے سب تو چھوٹا انصاری صحابی بول کے اندر ویرے ہو پانی دی گال رہن دے ہو میرا مشورہ ہے پانی کھیتی باڑی یہ دنیا داری دی گال ہے جے کچھ منگنا ہے آخرت واسطے مانگ لو آخرت واسطے مانگ لو حضرات صحابہ دی ترجیحات تے غور کرے آجے انصار صحابہ جو سب تو چھوٹا صحابی انصاری صحابی رضی اللہ تعالیٰ نو بول کے آندہ ویرے ہو جے نبی پاک نہ گل کرنا چاندے ہو میرا مشورہ ہے آؤ ذرا حضور دے کے درخواست کرنے ہو سونے ہو انصار صحابہ لی دعا کرتے ہو اللہ پاک انصار صحابہ دی زندگی دے سارے گناہوانوں معاف کر دے وے انصاریاں تے اللہ پاک راضی ہو جائے اے دعا کر دے ہو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول انصار صحابہ دوبارہ مشورہ کر کے آئے ہم دینے محبوب جی اسا مشورہ کر لے آئے ساڑھے لی دعا کر دے ہو اللہ پاک انصار صحابہ دی زندگی دے تمام گناہوانوں معاف کر دے وے اللہ پاک انصاریاں تے راضی ہو جائے اے دعا کر دے ہو نبی پاک نے انصار صحابہ واسطے دعا کی تھی آقا فرمان دینے اے میرے اللہ میرے انصار صحابہ
صحابہ نو معاف کر دے انہاں تے راضی ہو جا اے دعا کرن دے بعد پھر انصار صحابہ بول کے آندے نے سونے ہو ساڈی اولاد لئی بچیاں لی دعا کر دے ہو نبی پاک پھر دعا کر دے نے میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے اگے انہاں دی اولاد نو بھی معاف کر دے انصار صحابہ پھر بول کے آندے نے سونے ہو ساڈی اولاد دی اگے اولاد واسطے دعا کر دے ہو نبی پاک نے تیجی مرتبہ فرمایا اے میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے انہاں دی اولاد نو معاف کر دے اگے انہاں دی اولاد نو معاف فرما پھر انصار صحابہ دے نے سونے ہو ساڈے غلام علی بھی دعا کر دے ہو نبی پاک نے چوتھی مرتبہ دعا کی تھی اے میرے اللہ میرے انصار صحابہ دے غلاماں نو بھی معاف فرما غلاماں تے بھی راضی ہو جا حضرات مل کے کدے اسانو بھی کہہ لینا چاہیے اسی بھی رل مل کے کدی کدی کہہ لیا کریے ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا ساڈی گناہاں دی کوئی ساڈے گناہاں دی کوئی حد نہیں تیری رحمت نالوں پر ود نہیں ہر ویلے ڈھاٹا مار دے تیری رحمت دا دریا مولا تے ربا تو آس کسے دی توڑی نا در اپنے تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پر توندے نو اوندیے آپ ہے یا مولا حضرات نبی پاک دے غلامان دی ترجیحات صحابہ دی ترجیحات میں صدقے قربان جاؤں صحابہ دے ایمان تو اسے لی قرآن اندے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا نبی دیا غلامہ چاہیا کہ رب راضی ہو جائے خدا دی قسم نہ رب نو راضی کرنا چاہیا ہر حال اندر اللہ پاک دی رضا مندی چاہتے نے لکھیا کہ تھے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا نبی پاک دے صحابہ ہر ویلے چاندے نے رب راضی ہو جائے اللہ پاک دا فضل مل جائے یبتغون فضلا من اللہ ورضوانا قرآن اندے صحابہ نے اللہ پاک نو راضی کرنا چاہیا رب ناتے راضی ہو گیا رسی اللہ عنہم ورضوان اللہ انہاتے راضی اپنے رب تے راضی یہ خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ سا فیصلہ باتی رحمہ اللہ تعالی بڑی پیاری گل کریا کر دے رضی اللہ عنہم ورضوان صحابہ مرحوم ہیں صحابہ مرحوم ہیں صحابہ مغفور ہیں صحابہ مغفور ہیں صحابہ مرحوم ہیں صحابہ مغفور ہیں اے سارے جنتی نے رب انہاں نال راضی اے اپنے رب تے راضی اصحاب ستارے آقا چن تو من کوئی زور تا نہیں ذرا بانچو کے کو سبحان اللہ حافظ سلمان ربانی صاحب دے کلیاں دی بات توڑے نال بہتی ذرا پانچ کو پھر کو سبحان اللہ اصحاب ستارے آقا چن تو من کوئی زور تا نہیں اصحاب محمد تا گلشن تو من کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چن تو من کوئی زور تا نہیں رب پاک صحابت راضی ہے اور مارکا سورہ کی جسے سمجھان دی کہ کہے نا جے ہوں دی اتبات آکو سبحان اللہ اب بڑے آکو بانچو کے آکو سبحان اللہ رب پاک صحابت راضی ہے
جتی جنہ پیار دی بازی گئے وار نبی تو تن من تھن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب محمد تا گلشن تو من نہ من کوئی زور تا نہیں. اگلا جملہ بڑا کمال. جد بار عملان دے تل فیسن گستاخ صحابہ رل ویسن. جد جد بار عملان دے تل بیسل گستاخ صحابہ رل بیسل کٹ کٹ کے فرشتے دیسن پھن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور تا نہیں. حضرات آخری گل میری طرف کو جمعہ دا دن نے صرف 2-3 منٹ اندر گال مکانا جانا. جمعہ دا دن نے امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے خطبہ جمعہ پڑھا رہے. جمعہ پڑھان دیا اعلان کیتا لوگو کل ہفتے والے دن غرباء مساکین دے اندر غرباء دے اندر صدقے دے اونٹ تقسیم کیتے جان گے. یہ امیر المومنین نے اعلان کر دیتا. فرمایا کوئی بندہ اپنی مرضی نہ اونٹاں والے باڑے اندر نہ آئے جنوں بلایا جائے وہی آئے ور بگرنا اپنی مرضی نال کوئی نہ آئے. اے حضرت امیر المومنین نے اعلان کر دیتا. اگلا دن ہفتے دا دن نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو دیگر نبی پاک دے چند ساتھی نال نے اونٹاں والے پاڑے اندر چلے جاندے نے. صحابہ دے ایمان تے غور کرنا ترجیحات تے غور کرنا. میری طرف کہا جائے اونٹاں والے پاڑے اندر اونٹاں دی تقسیم دا سلسلہ جاری ہے. اونٹاں دی تقسیم دا سلسلہ جاری ہے. یہ ترکی ہے اے غریب ماڑے کرانے نہ تعلق رکھن والی بی بی ماڑے کرانے نہ تعلق رکھن والی اللہ پاک دیاں مرضیاں. رب کسے نو بہتا دیندا تے کسے نو تھوڑا. رسی چکی اپنے خامد نو دے کے آندی ہے اللہ والیا اے مہار تے رسی پکڑ لے اے رسی مہار لے جا جا چلا جا اونٹاں والے باڑے اندر. امیر المومنین اونٹ تقسیم کر دینے پہ ہو سکتا ہے کوئی اونٹ مل جائے ہو سکتا ہے رب مہربانی کر دے وے کوئی اونٹ مل جائے. انہیں رسی مہار نکیل پڑی اونٹاں والے باڑے اندر آ جاندہ ہے. اگے اگے حضرت امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پیچھے پیچھے رسی لے کے تریا پھرتا ہے. منو بھی اونٹ دے دو منو بھی اونٹ دے دیو. حضرت ابو بکر دیاں ادھر میری طرف دیکھو سیدنا صدیق اکبر دیاں نظراں پئیاں رضی اللہ تعالیٰ نو غصہ چڑھ گیا. ان دے ہاتھ وچوں رسی تے مہار پھڑی 2 کرسیاں دی کانڈ تے ماریاں. فرمایا نکل جا تینوں کل منع کیتا سی کوئی بندہ اپنی مرضی نال اونٹاں والے باڑے اندر نہ آئے تو اپنی مرضی نال آ گئے ہیں. رسی مہار دی کانڈ تے 2-3 ماریاں. حضرت ابو بکر صدیق نے ان اونٹاں والے باڑے چڑا دیتا ہے انہوں باہر نسا دیتا ہے. یہ بندہ شرمندہ ہو کے چلا جاندہ ہے پریشان ہو کے روندہ روندہ چلا جاندہ ہے. تھوڑی دیر گزری وہاں نبی دیو یارو میں تو اڈے ایمان تو صدقے جاواں اسے لئے قرآن دا فین آمنو بے مثل ما آمن تم بھی فقط اہتدو. ایک جگہ تے حضرت ابو بکر صدیق بہ گئے تھر تھر کمبی جاندے نے تے نالے روئی جاندے نے. ساتھیاں پوچھے امیر المومنین کی بن گیا. فرمایا خلفی کر بیٹھا وہاں ایک ماڑے قریب بندے نو 2 کرسیاں ماریاں نے. میں نو ڈر لگ رہا ہے کل قیامت رو اللہ پاک دی عدالت اندر انہیں کیس کر دیتا تے میرا کی بنے گا. اللہ دی عدالت اندر میرا کیا بنے گا. ساتھیو رب دا واسطہ جاؤ اس بندے نو لب کے لے آؤ. میں انہوں راضی کرنا چاہنا ان دے کل معافی منگنا چاہنا. انہوں لبیا گیا امیر المومنین کو لے آندہ گیا. حضرت
ابو بکر بیندی ہی فرمان دے استاقید اوہ نوجوانہ کوئی مطالبہ کر لے منگنا چاہنا منگ لے مطالبہ کرنا چاہنا مطالبہ کر لے ایتھے بدلہ لینا چاہنا ایتھے بدلہ للہ کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر کیس نہ کریں اوتھے میرے کل بدلہ نہیں ہوں دیتا جانا حضرت عمر ابن خطاب اگے بڑے آندے نے امیر المومنین اے بندہ عام جا بندہ ہے خبرداری نو کی حق حاصل ہے توڑے کل بدلے لوے توڑے کے مطالبہ کرے خبردار کوئی نو حق حاصل نہیں حضرت ابو بکر آندے نے عمر ٹھہر جا فمن لی من اللہ یوم القیامہ عمر رک جا عمر ٹھہر جا انہیں قیامت والے دن اگر اللہ پاک دی عدالت اندر کیس کر دیتا فمن لی من اللہ یوم القیامہ اوتھے میرا مددگار کون ہوئے گا اللہ دی عدالت اندر میرا مددگار کون ہوئے گا حضرت عمر دیا آہی نکل گئی رو کے فرمایا امیر المومنین انو جویں راضی کیتا جاندہ جے راضی کر لو حضرت ابو بکر فرمان دے ایک اونٹ لے کے آؤ کجاوے سمیت کوئی رسی نکیل اونٹ نو نکیل پا دیتی کجاوے سمیت اونٹ لے آندہ گیا سنیا جے ذرا تیان نال حضرات ایک چادر خوبصورت چالر والی چادر لے آندی گئی ہے 5 درہم دینار لے آندے گئے حضرت ابو بکر صدیق فرمان دینے اور ویریا اونٹ بھی للہ کجاوے سمیت اونٹ بھی للہ تیاں پہ ایک چادر خوبصورت چالر والی چادر بھی للہ 5 دینار بھی للہ رب دا واسطہ ہی راضی ہو جا ایتھے راضی ہو جا اللہ پاک دی عدالت اندر کیس تے مقدمہ نہ کری امیہ میں دسنا چاہنا حضرت ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندے نو رسی ماری ہے ڈر ویکھلا کتنا ہے فکر ویکھلا کتنا ہے یہ تے سکے پراواں تے لوگ ظلم کری جاندے پرواہ نہیں سکیاں بہناں تے ظلم کری جاندے پرواہ نہیں گوانڈی تے ظلم کری جاندے پرواہ نہیں ہر طاقت والا کمزور تے ظلم کری جاندے پرواہ نہیں واہ نبی دیو یارو میں توڑے ایمان تو صدقے جاؤں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ حضرات جیڑے اپنی من مرضیاں کرنے والے او نالی میرا آخری پیغام میں مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساٹا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا جس دن تو اگلے جہان وال جاویں گا می چلیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے قبراں کی کہندیاں نے سنیا جے اساوی نہیں رہنا صدا قبراں کہندیاں اساوی نہیں رہنا صدا قبراں کہندیاں مٹی دیاں ڈیریاں وی صدا نہیں رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے چاچو جی حافظ عثمان شاکر صاحب نے کیا سیا 2 کو جملے پڑھ دیا جے خطیب ملت ہے سی علامہ احسان خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکہ تے پاکستان دنیا من گئی ہے قائد محترم حافظ ابتسام الہی ظہیر حافظ اللہ تعالی کافی دیر تو تشریف فرمانے دعا کرو اللہ پاک ساڑھے محبوب قائد دی حفاظت فرمائے آمین کہو
خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملک تے پاکستان دنیا من گئی ہے اور صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا اٹھ کے صدام آکے خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے پڑوس ملیا جنہوں حضرت عثمان صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نالے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے کاموں کی ستا کاموں کی ستا کاموں کی تا جوان جنت البقیع ستا علامہ احسان جب تک سورج چاند رہے گا اصل تسی پہلے نعرے ماری بڑے لینے کدے کھلوندے سو کدے بہندے سو تھک گئے ہونے جدو قائد محترم آئے نے ٹھنڈے پہ گئے نعرہ تکبیر جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا علامہ احسان کا دوسرا نام تیری جان میری جان قاری اسماعیل عتیق صاحب کاموں کی ستا کاموں کی تا جوان کاموں کی ستا کاموں کی تا جوان جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران کیتا ظالمان گلشن ویران مخلص ٹر گئے او قیمتی جوان شاکر ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے شہدائے علیہ حدیث جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے اور ساڑھے محبوب قائدی اللہ پاک قدم قدم تے حفاظت فرمائے آمین السلام علیکم